جتنا ٹائم چا چونا دتے اس ٹائم چ حاضر دیما ایک دے وین کر کے ممبر بھائیوں کو دسا چا چاچا الیسر کس گیا الیسر گھن آیا میرا مولا واپس قبر بنائی قبر بنا کے دفنا چھوڑا یارہ دا دی چڑا چاچا لوگ نیزے لے کے آ گئے ایک نیزہ خالی نہیں آیا اصغر نال لگا آیا ہے وقت حالت کیڑی آئی جی تو سر سوار آئی نا چاچا تلے اجڑی ماں کہہ دائی آج رات ہوئی میری سین دا وین بلند ہو جائے رنیے تے رو کے آ دیے میں کون نیزے او توں لوگو میڈا اصغر لہا دے وہ ہے تھی گیا وقت لوری دا آج یہ توڑے کچھ دیر دیکھی تے میڈا بچڑا والا دے وہ ہے تھی گیا وقت لوری دا مائیو جی امین کی تے جو ساریاں بی بیاں روان لگ گئی ہیں رنیے تے رو کے آ دیئے میرے معصوم کو چاوا دادا تو کو نہیں آدا میں چاہی جل دی ہرا سارا میں کو سر لال دا دے وہ اگلا وین مائیو جی اگی تے جو بین مٹی تے جان پئیے رنیے تے رو کے آ دیئے یا میں چیدیا سوڑے کوں یا کہے دل بیڑ چیدیے ابھی آئے کہے دائے لیکن نہیں کپڑا کہیں دے